جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور جس گلی بازار چ گزر جائے شیطان دوڑ لا جاندا نس جاندا پج جاندا کون عمر ہے اور کرے اج ذرا او عمر حضور دی دعاواں دا جواب تساں سائیں تھک گئے ہو اج شیخ صاحب دا بیان ہونا ہے میں تانوں 4/11 دی شان دے اندر ایک ایک جملہ سنانا ہے پیارے حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندر ایک ایک جملہ سنانا ہے تساں تھک گئے ہو میرا دل لاندا ایک آیت پڑھا پھر دوبارہ تانوں جملہ سناوا اللہ اکبر اے کون نبی پاک دے یار نے اللہ پاک دا قرآن بولیا اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ اکبر او میرے پیارے بھائی اور دوستو جدو بندہ سبحان اللہ دا کریندا ہے نہ ہی خرچہ تھیندا ہے نہ ہی پرچہ تھیندا ہے دوہاں جہاناں دے اندر مفت چرچا تھیندا ہے او جدو بندہ ایک وار یاد آنا سبحان اللہ ایڈا وڈا درخت اللہ لگا دیندا ہے یہ جنت دے وچ 100 سال عربی نسل دا گھوڑا نسدا رہے بھجدا رہے دوڑدا رہے او دا سایہ خدا نہیں جڑا ایک وار یاد سبحان اللہ اگر نبی دے یاراں دی شان سننا چاہندے جے ہے پھر پیار دے نال گوڈے چھڑ کے سجا ول کھڑا کر کے کہا دے سبحان اللہ اوے عمر حضور دی دعاواں دا جواب ہے عمر نے منگیا جی خود نبی پاک ہے او دین اسلام دے عروج تے شباب لے دین اسلام دے عروج تے شباب لے رب دی پسند وچ ابن خطاب عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا اور پتر حلالی مامد جانا فدا کر دیا عمر دا چنگیا نسلاں وال حیا کر دیا عمر دا چنگیا نسلاں وال حیا کر دیا کمیاں پڑ سامنے اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیا کیا بات ہے اس نظم دا آخری جملہ غور کریا جذرا اور روک سواری حکم ہویا غلام نو جاری اٹھتے بے جا پیدل ہن میری واری بیت المقدس فتح ہویا نا حضرت عمر جا رہے نے سامنے شہر آ گیا سواری دی واری غلام دی آ گئی ہے پیدل چلن دی واری آنکھاں دی آ گئی ہے تے غلام کہندا جی تسی سوار رہو تے حضرت عمر کی آندے نے اور روک سواری حکم ہویا غلام نو جاری اٹھتے بے جا پیدل ہن میری واری او پیری گر گیا راغب پھڑ کے توراتا عمر عمر گیا عمر عمر دیا کیا باتا اور اے بازی عقیدت دی بازی سرہ کی سمجھ آوے سے سرہ کی سمجھ ایک شعر سناوا بڑا پیارا لا اے بازی عقیدت دی بازی اے بازی عقیدت دی بازی جے ہر گیوں تے ککھ نہ لبسی اے بازی عقیدت دی بازی جے ہر گیوں تے ککھ نہ لبسی اللہ دے ڈر تو علاوہ بابا جی توجہ کریا جائے اللہ دے ڈر تو علاوہ جے ڈر گیوں تے ککھ نہ لبسی او ایک صحابی دا بغض لکے جے مر گیوں تا
کھ نہ لوسی جے مر گئے تا کھ نہ لوسی او تو قبول کر فیصلہ قرآن دا اچا شان ہے پاک عثمان دا اچا شان ہے پاک عثمان دا اچا شان ہے پاک عثمان دا سخی عثمان دے حدیثہ میں چرچے غنی عثمان دے حدیثہ میں چرچے دین سلامت کیتے نے خرچے دین سلامت کیتے نے خرچے خلیفہ بڑے خلیفہ بڑے نبی سلطان دا اچا شان ہے پاک عثمان دا اچا شان ہے پاک عثمان دا نبی پاک دا چوتھا یار آ گیا وہ دنیا کائنات دے لوگوں کیمرے لگے نے یہ ویڈیو پتہ نہیں کتھے کتھے جائے گی میں نبی پاک دے چوتھے یار دا تذکرہ کرا لوگاں نو پتہ لگ جائے اہل بیت نال پیار کرن والیاں دا مجمع علی پاک دے نال پیار کرن والیاں دا مجمع پہلے جملے تے پتہ لگے گا غور کریا جے ذرا او چنگا لگدا علی مولا وہ پیارا لگدا علی مولا چنگا لگدا علی مولا وہ پیارا لگدا علی مولا ساڈا مسلک علی والا وہ ساڈا منہج علی والا قدم اللہ تو سوا سن لے نہیں منگیا علی مولا اور نہیں منگیا علی مولا جدی جرت کیتی ہے در وہ بچ تاریخ دے چھا گئی بچ خبر دے دشمن دے لئی وہ جیوے قیامت آ گئی جدی جرت کیتی ہے در وہ بچ تاریخ دے چھا گئی بچ خبر دے دشمن دے وہ جیوے قیامت آ گیا وہ نعرہ مار کے تکبیر علی پاک نے دسے آئے انج گجدہ نبی والا او انج سجدہ نبی والا او چنگا لگدا علی مولا میرے آخری جملے تے میرا سلام ہے کوئی یہ نہ کہہ دے علی پاک دے بچیاں دا تذکرہ نہیں ہویا گل مکال لگیا وا او میں خاک عمر دے قدمہ دی میں نوکر علی دے بچیاں دا او میں خاک عمر دے قدمہ دی تے میں نوکر علی دے بچیاں دا آؤ گل مکا لگیا وا توجہ کریا جے ذرا حسین حافظ حسین کاری حسین میرا حسین تیرا اور جنہ دا حسین ذرا سجا بازو کھڑا کر کے آنکھو سبحان اللہ انہاں نو پتہ لگ جائے وقت آنکھو سبحان اللہ انہاں کوئی کاری حافظ کوئی نہیں حسین کون ہے حسین حافظ حسین کاری حسین میرا حسین تیرا زبان میری تے نام جاری حسین حافظ حسین کاری وہ دائی جمن دی خبر لے آئی وہ دائی جمن دی خبر لے آئی گھٹی لبا تھے نبی نے پائی وہ گھٹی لبا تھے نبی نے پائی منائی خوشیاں حبیب باری حسین حافظ حسین کاری حسین حافظ حسین کاری حسین میرا حسین تیرا آخری جملہ میرا سلام ادھر میرے پاس ویکھیا گیا وہ 120 دے رہنے والے ہو حسین لختے جگر نبی دا حسین لختے جگر نبی دا حسین بیٹا علی ولی
ویکھو ذرا تے نانا بنیا جدی سواری تے نانا بنیا جدی سواری حسین حافظ حسین کاری حسین حافظ حسین کاری دوبارہ پڑھ دینے کاری صاحب دا ڈرا گیا لیکن پہلے اے جملہ دوبارہ سنانا چاہنا وا او جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا او جڑا راز عمر دا منکر ہے او بندہ اج دین تے نہیں آیا او جے صدیق دا سچ مشکوک او جے صدیق دا سچ مشکوک وقت سچ زمین تے نہیں آیا وقت سچ زمین تے نہیں آیا او جیڑا رفض دنی درو ڈاوے نعرے تکبیر دلاوے او دا نا حسین او میرا پیر حسین او دا نا حسین او میرا پیر حسین او جیڑا رفض دنی درو ڈاوے نعرے تکبیر دلاوے او دا نا حسین او میرا پیر حسین او جیڑا کاری ہے قرآن دا نعرہ تکبیر حضرت مولانا امجد صدیقی صاحب میں زندہ باد نہیں ذرا گج کے نعرہ مارے جے حسین نبی پاک دے یار تے سونا نبی اور جیڑا رف اب ویکھو آکے 120 چک دی حسین حافظ حسین کاری حسین میرا حسین تیرا آخری جملہ سناوا ذرا گج کے آنکھو سبحان اللہ جڑے حسین پاک نو منن والے بیٹھے ہو ذرا سجا بازو کھڑا کر کے آنکھو سبحان اللہ اور حسین لخت جگر نبی دا حسین لخت جگر نبی دا حسین بیٹا علی ولی دا حسین بیٹا علی ولی دا تے نانا بنیا جدی سواری حسین حافظ حسین کاری حسین حافظ حسین کاری حسین میرا حسین